وچ مٹھا سوڈا استعمال کرنا اے نا، اوہ اک تے جگر دی گرمی نوں وی کڈھ دے گا، اک جانور نوں گرمی نہیں ہون دے گا، تے نالے ہاضمے واسطے بڑی اچھی چیز اے۔ مٹھا سوڈا جناب ضرور استعمال کرنا اے۔ ایہہ تے کرنا اودوں اے جدوں تسیں گائیں نوں جناب ونڈا دینا اے، اوہدے اگے رکھنا اے، مجھ دے اگے رکھنا اے۔ اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی دوستاں نوں، سجناں نوں، ساتھیاں نوں، ساڈے چاہن والیاں نوں، ویکھن والیاں نوں۔ امید کرنے آں کہ سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال تے تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر آں۔ دوستو، اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ تے اج دے ولاگ دے وچ جناب بہت قیمتی گلاں اسیں تہانوں دسنیاں نیں تے غور نال، توجہ نال سننیاں نیں، ٹھیک اے دوستو۔ تے لیکن سب توں پہلاں اک ریکویسٹ اے کہ جیہڑے دوست ساڈے چینل تے نیں نا نویں، اوہ جلدی جلدی چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال، تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں وی ساڈی ویڈیو چینل تے آئے، تہانوں اوہدا نوٹیفکیشن آئے۔ تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے۔ ویڈیو مکمل ویکھنی اے، ٹھیک اے دوستو۔ تے جیہڑیاں مجھاں گاواں جناب ددھ نہیں نیں دیندیاں یا اپنا تھوڑا ددھ دیندیاں نیں یا اوہناں نوں گرمی ہو جاندی اے، اوہناں نوں ونڈا شنڈا اسیں پانے آں تے اوہ گرمی دی وجہ نال ددھ ہور گھٹا جاندیاں نیں، ہوانے اوہناں دے سکڑ جاندے نیں۔ تے ایہہ اوہ بہت قیمتی گلاں نیں کہ ددھ ہی ددھ ہو جائے گا جناب انشاءاللہ گھر، اللہ دے کرم و فضل دے نال۔ ایہہ ساڈیاں گلاں تے کرنا تسیں عمل۔ کہ سب توں پہلاں جناب ایہہ چیزاں لینیاں نیں جیہڑیاں اسیں تہانوں دساں گے۔ جناب جوار اک، 2 نمبر جناب کنک، 3 نمبر جناب السی تے 4 نمبر کھل تے 5 جناب گڑ لینا تے 6 نمبر لینا جناب تسیں اپنا مٹھا سوڈا، سب توں قیمتی چیز، ٹھیک اے جی۔ تے سب توں پہلاں تسیں نا کنک دا دلیا کرا لینا تے جوار دا دلیا کرا لینا تے السی دا دلیا کرا لینا۔ ایہہ تنوں چیزاں تسیں اگ دے اتے رکھ دینیاں نیں، ایہناں نوں پکاؤنا اے، کھیر بنا لینی اے ایہناں دی، ٹھیک اے جی۔ اوہدے توں بعد جناب تسیں ایہدے وچ گڑ وی پا لینا اے، مٹھی کھیر بن جائے گی۔ فیر اینڈ تے جدوں ایہہ ساریاں چیزاں دی بن جائے گی نا کھیر، فیر تسیں وچ جناب پا لینی اے کھل۔ کھل کیونکہ پکی پکائی ہوندی اے، اوہنے تے ایویں ای گل جانا اے۔ اس واسطے ساریاں چیزاں پکا کے تے بعد چ تسیں کھل جیہڑی اے نا اوہ وچ پا لینی اے۔ کھل جدوں پھل جائے گی تے فیر جناب ایہہ سارا جیہڑا نا ونڈا 2 کو کلو ہوئے گا نا ایہہ سارا مواد، تے جناب بہترین خوراک اے اک گائیں واسطے، مجھ واسطے۔ اوہدے توں بعد تسیں اینڈ they اتے جدوں ایہہ ساریاں چیزاں دی کھیر بنا کے ایہناں نوں کر لینا ٹھنڈا۔ جدوں ٹھنڈی کر لینی اے نا کھیر، ٹھنڈی ہو جائے گی، ٹھنڈی کر کے تے فیر تسیں اینڈ تے جناب 25-30 گرام جیہڑا نا مٹھا سوڈا اوہدے چ مکس کر لینا۔ مکس کر کے تے فیر تسیں اپنی گائیں اگے یا مجھ دے اگے رکھ دینا، اوہنوں کھلا لینا۔ ٹھیک اے دوستو، تے انشاءاللہ تعالیٰ اللہ دے کرم و فضل دے نال مجھ تے گائیں وی ددھ دے گی انشاءاللہ زیادہ توں زیادہ، بہت زیادہ دے گی انشاءاللہ، تہاڈی امید توں وی زیادہ، اللہ دے کرم و فضل دے نال۔ ایہہ جناب بہت ہی یعنی کہ پریکٹیکلی ونڈا اے، پریکٹیکلی کیتا اے، کیونکہ کئی گائیاں نوں لوک ونڈا دیندے نیں، انج ای کھیراں بنا کے چاردے نیں تے اوہناں نوں موسم دے حساب نال نا گرمی، ہیٹ اپ ہو جاندیاں نیں، گرم ہو جاندیاں نیں، گرمی ہو جاندی اے تے فیر اوہ ہوانا سکڑ جاندا اے تے ددھ وی گھٹا جاندیاں نیں، اگے نالوں وی گھٹا جاندیاں نیں۔ لیکن تسیں جناب جدوں وچ مٹھا سوڈا استعمال کرنا اے نا، اوہ اک تے جگر دی گرمی نوں وی کڈھ دے گا، اک جانور نوں گرمی نہیں ہون دے گا، تے نالے ہاضمے واسطے بڑی اچھی چیز اے۔ مٹھا سوڈا جناب ضرور استعمال کرنا اے۔ ایہہ تے کرنا اودوں اے جدوں تسیں گائیں نوں جناب ونڈا دینا اے، اوہدے اگے رکھنا اے، مجھ دے اگے رکھنا اے تے اوہنوں ٹھنڈا کر کے رکھنا اے تے ٹھنڈا کر کے فیر وچ جناب مٹھا سوڈا تسیں مکس کر لینا اے۔ سب توں ایہہ اے کہ چلو 25-30 گرام دا پتہ نہیں نا لگدا، تے تسیں 2 چمچ جیہڑے نیں ایہہ کھانے والے، جیہڑے اسیں چاول وغیرہ جیہدے نال کھانے آں، اوہ 2 چمچ جیہڑا نا مٹھا سوڈا وچ استعمال کر لینا۔ مقدار جیہڑی اے نا ونڈے دی، اوہ ساریاں چیزاں 2 کلو ہو جان تے بہترین اے۔ ساریاں چیزاں یعنی کہ ادھا ادھا کلو کر کے۔ کھل جیہڑی آ نا، اوہ اسیں بھاویں کلو پا لو تے یا 3 پا پا لو، لیکن دوسریاں چیزاں نیں جیہڑیاں، تے جیہڑی السی آ نا، السی صرف پانی اے تسیں 1 پا، ٹھیک اے جی، 1 پا السی پانی اے۔ یعنی کہ السی تے میتھرے گرائنڈ کر لینے نیں، اکٹھے گرائنڈ کر لینے نیں تے اوہ دو کو مٹھاں تسیں اپنیاں جیہڑیاں نیں نا، اوہ اوہدے وچ پا لینیاں نیں۔ باقی ادھا کلو تسیں جوار تے ادھا کلو جناب کنک دا دلیا تے وچ جناب کھل جیہڑی اے نا، اوہ 1 کلو کر لینی اے تے ایہہ ساریاں چیزاں نوں مکس کر کے، پکا کے تے ٹھنڈا کر کے مٹھا سوڈا وچ استعمال کرنا اینڈ تے۔ دوست کمنٹ کردے نیں کہ تسیں مقدار نہیں دسدے، کنی مقدار۔ مقدار ایہہ اے بئی جنا مرضی تسیں گرائنڈ کر لو چیزاں نوں، دلیا دلا لو تے گھر کر لو سٹور، لیکن جدوں گائیں مجھ نوں پانا نا، اوہ ساریاں چیزاں دی 2 کلو مقدار ہوئے تے اوہ جناب گائیں مجھ نوں تسیں پانا اے۔ کسے دن لونی کھیر بنا لو، کسے دن مٹھی بنا لو، ضروری نہیں کہ ہر روز مٹھی چلے۔ تے انشاءاللہ تعالیٰ مجھ وی تے گائیں وی ددھ دے گی زیادہ اللہ دے حکم نال۔ ٹھیک اے دوستو، تے اج دی ویڈیو ایہی اے تے امید کرنے آں تہانوں ضرور پسند آئی ہوئے گی۔ کمنٹ کر کے ضرور دسنا تسیں، ٹھیک اے جی۔ تے ساڈے چینل نوں کرنا سبسکرائب تے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے۔ ٹھیک اے دوستو، اپنا تے اپنے پیاریاں دا رکھنا خیال، ماں باپ دی کرنی اے سیوا، نماز ضرور پڑھنی اے، سانوں وی رکھنا دعاواں چ یاد۔ فیر ملاں گے انشاءاللہ اک نویں ویڈیو دے نال، اودوں تک سانوں دیو اجازت۔ اوکے فیر، اللہ حافظ، السلام علیکم۔